السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام
إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم قال الله تبارك وتعالى في مقام آخر والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک. درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تاباں
امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سان مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعا ہے اللہ تعالی صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھر المحبت کر کے ادھر عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، گزشتہ خطبہ جمعہ دے اندر اج دے خطبہ جمعہ دے حوالے نال میں اعلان کیتا سی کہ بیان کیتا جائے گا ہم اہل حدیث کیوں ہیں۔ اس مضمون اور اس عنوان دے حوالے دے نال کچھ گزارشات قرآن و حدیث دی روشنی دے اندر انشاءاللہ العزیز پیش کرن دی کوشش کراں گا۔ اللہ کو دعا کرو اللہ تعالی حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ جس وقت اسی اپنے آپ نو اہل حدیث لکھنے اور کہلانے ہیں تو لوگ ایک سوال کرتے نے، تسی اپنے آپ نو اہل حدیث کہلا کے ایک فرقہ کیوں بندے ہو، تسی مسلمان کیوں نہیں بندے؟ تو حضرات جانیے، حقیقی نام مسلمان ہی ہے، لیکن اہل حدیث ایک نسبتی نام ہے، ایک لقب ہے۔ جس طرح حضرت ابراہیم علیہ السلام انہاں دا اصل نام ابراہیم ہے، لیکن انہاں نو خلیل اللہ دے لقب تو پکاریا جاندا ہے۔ نبی علیہ السلام دے نام آپ دا حقیقی نام ایک محمد صلی اللہ علیہ وسلم، ایک احمد صلی اللہ سستی اتار کے صلی اللہ علیہ وسلم۔ آپ علیہ السلام نو حبیب اللہ بھی کہا جاندہ ہے، آپ نو مصطفیٰ بھی کہا جاندہ ہے، آپ نو عاقب بھی کہا جاندہ ہے، آپ نو ماہی بھی کہا جاندہ ہے۔ یہ آپ علیہ السلام دے صفاتی نام نے۔ اسی طرح مسلمان ساڈا حقیقی نام ہے اور اہل حدیث ساڈا لقب یعنی ساڈا صفاتی نام۔ اور اگر کوئی دوست سوال کرے کہ مسلمان ایک جامع نام ہے تو انہوں اہل حدیث کہلان دی ضرورت کیوں ہے؟ حقیقت اندر حقیقی نام اور ابتدائی نام مسلمان ہی ہے، مسلم ہی ہے۔ قرآن نے جنہوں بیان فرمائے، نبی علیہ السلام اور اصحاب مصطفیٰ، تابعین، تبع تابعین،
انہاں دے دور دے اندر اے نام اس قدر راجے نہیں، تمام نو مسلمان کہہ کے مخاطب کیتا جاندا سی، پکاریا جاندا سی۔ اتنی شد و مد دے نال اہل حدیث دا وجود اس وقت بھی ہے سی، مگر اس قدر اتنی شد و مد دے نال اس نام نو بلایا اور لکھیا اور پکاریا نہیں سی جاندا، مگر یہ ضرورت کس وقت پیش آئی اور کیوں پیش آئی؟ نبی علیہ الصلوۃ والسلام تو 200 سال بعد جس وقت اہل الرائے دا دور شروع ہویا، یعنی آئمہ دین دا دور شروع ہویا، اور آئمہ دے اقوال کچھ لوگاں نے انہاں نو لیا اور انہوں اپنے واسطے قابل حجت اور دلیل جانے اور انہوں اپنے واسطے ضروری سمجھیا۔ اہل عراق دے اندر رہن والے لوگ جڑے نے وہ اپنے آپ نو اہل الرائے کہلانا پسند کردے سن، تو کچھ لوگ جو پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اصحاب تابعین دے شاگرد، انہاں لوگاں دا انہاں دے نال اتفاق نہیں ہویا اور اہل حجاز نے اپنا نام اہل الحدیث رکھے، یعنی اپنا صفاتی نام ہیں۔ اہل الرائے بھی مسلمان ہیں، اہل الحدیث بھی مسلمان، لیکن انہاں دوہاں ناماں دی شدت اس وقت اختیار کر گئی جس وقت اہل الفقہ یعنی چاروں امام انہاں دی طرف نسبت کرنے والے لوگ، کسی نے اپنے آپ نو حنفی آکھیا، کسی نے شافی، کسی نے مالکی، کسی نے حنبلی، کسی نے اپنے آپ نو جعفری آکھیا، تو اس وقت ضرور اسی انہاں لوگاں دی نشاندہی دی نسبت دی ہیں تو سارے مسلمان، لیکن اہل حق جو پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نقش قدم تے چلن والے اہل حجاز دے لوگ، حرمین شریفین دے لوگ، انہاں لوگاں نے اپنے واسطے اہل حدیث دے نام نو پسند کیتا ہے، اور ایدہ وجود نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے کولو بھی ملدا ہے۔ انشاءاللہ تفصیل دے اندر یہ بات بیان کی تھی جائے۔ اگر کوئی شخص سے سوال کرے کہ اہل حدیث ہی کیوں، جس طرح میں مضمون بیان کیتا ہے کہ ہم اہل حدیث کیوں ہیں، اہل حدیث ہی کیوں، کوئی اور نام بھی رکھیا جا سکتا سی، یقیناً رکھیا جا سکتا سی۔ لوگوں کا سوال ہے کہ پہلیاں قوم انہوں نے بھی اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر مسلمان آکھے ہے، اور تسی بھی مسلم ہی رہندے تو کافی سی، لیکن علم دی کمی دی وجہ تو میں اشارہ کر کے اپنی بات نو اگے چلانا چاہنا۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر وَلِيَحْكُمْ أَهْلُ الْإِنْجِيلِ بھی آکھے ہے، یعنی انجیل والیاں اہل انجیل دے نام تو مخاطب کیتا ہے۔ یا اہل الکتاب قرآن نے کئی مرتبہ بیان کیتا ہے، قُلْ یا اہل الکتاب لِمَ تَکْفُرُونَ قُلْ یا اہل الکتاب لِمَ تَلْبِسُونَ یا اہل الکتاب۔ اللہ ذوالجلال والاکرام نے تعالوا الی کلمات اللہ، اللہ ذوالجلال والاکرام نے باوجود اس سے کہ قرآن دے اندر فرمایا اذ قال ابراہیم، ابراہیم علیہ السلام انہاں دی قوم اسلم، مسلمان ہو جو، یعنی انہاں دا نام سماکم المسلمین، بہت زیادہ قرآن پاک دی آیات دے اندر انہاں دے نام دے نال مسلمان مسلم دے لفظ آمدے نے، لیکن اس دے باوجود اللہ ذوالجلال والاکرام نے انہاں نو اہل انجیل دے نام تو مخاطب کیتا ہے، اہل کتاب دے نام تو مخاطب کیتا ہے، اور اس تو آگے بھی اللہ ذوالجلال والاکرام نے نسبتی نام یہودی دے نام تو
عیسائی نصرانی نصارا یہودو اے لفظ قرآن پاک دے اندر آندے نے اللہ ذوالجلال والاکرام نے اونا مسلمان ہون دے باوجود یہود بھی آکھیا اونا نو نصرانی یعنی عیسائی بھی آکھیا تو اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے نسبتی نام دے نال بھی بیان فرمایا قرآن اللہ تعالیٰ دی کلام ہے اور اللہ ذوالجلال والاکرام نے نسبتی نام دے نال لقب دے نال اونا لوگاں نو قرآن دے اندروں مخاطب کیتا ہے ہن آگے سوال پیدا ہوندا ہے کہ وہ اہل انجیل اہل کتاب تسی اہل قرآن کیوں نہیں تسی اہل قرآن بندے اللہ تعالیٰ نے اہل کتاب انہاں نو آکھیا اہل انجیل انہاں نو آکھیا تسی بھی اہل کتاب اہل قرآن کہلاندے دے اہل قرآن نام ٹھیک ہے لیکن جامع نہیں صرف اہل قرآن اسی کہلاندے تو نبی علیہ السلام دی حدیث دی طرف نسبت نہ ہوندی بات ادھوری رہ جاندی اکیلے قرآن نو لے کے کوئی دنیا دا مائی دا لال ایسا نہیں جیڑا دین اسلام دے ارکان نو بیان کر سکے نماز دا حکم تو ہے لیکن نماز دا طریقہ جب تک پیغمبر علیہ السلام دی حدیث نہیں آئے گی بیان کیتا جا سکتا سمجھیا جا سکتا جنہ دی اکھا بند ہوندی ہو ذرا زور دی بولو قرآن مجید دے اندر نماز دا حکم ہے لیکن حدیث دے بغیر نماز دے طریقے نو سمجھیا جا سکتا تو پھر ایک جامع لفظ ساڈے کول موجود ہے حدیث جہدے اندر قرآن بھی آ جاندہ ہے اور جہدے اندر حدیث بھی آ جاندی ہے ہم اہل حدیث کیوں ہیں ہم اہل حدیث ستے ستے بندے میں اس واسطے کہنا تسی بولو تاکہ تو انہوں اے باتاں سمجھن والی ہیں پھر کل پرسو چوتھ پھر کئی بندے سوال کر دیں ٹیلی فون کر کے جی اینج مسئلہ کیوں ہے جدو مسئلہ بیان کیتا جاندہ ہے ادو توجہ دے نال سنیا کرو ہم اہل حدیث کیوں ہیں اس بات دا جواب دینا ہے کہ اہل قرآن کیوں نہیں آئیے حضرات توجہ فرمائیے قرآن دے اندروں میں اس بات دا جواب دینا چاہنا حدیث دا معنی ہوندہ بات اہل دا معنی ہوندہ والے اہل دا معنی کیوں ہوندہ والے حدیث دا معنی ہوندہ بات اور حدیث کنوں کیا گیا ذرا توجہ کرے آجے اہل قرآن کیوں نہیں اہل حدیث اسی کیوں ہاں اہل قرآن نام اتنا جامع نہیں جتنا اہل حدیث نام جامع دے تے دلیل سنیے اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر قرآن دے بارے اندر اعلان فرمایا قرآن دا پہلا مقام سنیا جے اہل حدیث ہم اہل حدیث کیوں ہے توجہ کریا جیسی اہل قرآن کیوں نہیں اخوان دے اہل حدیث کیوں اخوان نہیں اہل حدیث ایک بڑا جامع نام ہے حضرات توجہ فرمائیے قرآن کی اندر فرمایا فَلْيَاتُوا بِحَدِيثٍ مِثْلِهِ إِن كُنتُمْ صَادِقِينَ اللہ پاک نے اس قرآن دے بارے اندر لفظ حدیث بول کے فرمایا اگر یہ دنالو بہترین کوئی بات بہترین کلام تواڈے کول ہے بہترین حدیث ہے تے لے آؤ اگر تسی اس بات دے اندر سچے ہو اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا دوسرا مقام فرمایا حل اتاک حدیث الغاشیہ قرآن پاک دا تیسرا مقام اللہ ذوالجلال والاکرام فرماندے نے فَبِأَيِّ حَدِيثٍ بَعْدَ اللَّهِ وَآيَاتِهِ يُؤْمِنُونَ اگر اس حدیث جو تے ایمان نہیں لے آؤ گے تے کیڑی حدیث سے ایمان لے آؤ گے قرآن پاک دا چوتھا مقام فرمایا فَمَا لِهَٰؤُلَاءِ الْقَوْمِ لَا يَكَادُونَ يَفْقَهُونَ حَدِيثًا اور لوگانوں کی ہو گیا وے اے جڑی اللہ تعالیٰ دی حدیث اے دیکھتے غور و فکر نہیں کر دے اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا پنجواں مقام فرمایا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا اللہ پاک دی حدیث دے نالو سچی حدیث کی دی ہو سکتی ہے قرآن پاک دا چھواں مقام اللہ ذوالجلال والاکرام فرماندے نے فَبِأَيِّ حَدِيثٍ بَعْدَهُ يُؤْمِنُونَ اس حدیث سے نہیں تے کیڑی حدیث دے تو بعد ایمان لے آؤ گے قرآن پاک دا ستواں مقام فرمایا اِلَّمْ يُؤْمِنُوا بِهَذَا الْحَدِيثِ أَسَفًا قرآن پاک دا اٹھواں مقام مَا كَانَ حَدِيثٍ يُفْتَرَى مِن دُونِ اللَّهِ وَلَكِن تَصْدِيقَ الَّذِي بَيْنَ يَدَيْهِ وَتَفْصِيلَ الْكِتَابِ لَا رَيْبَ فِيهِ مِن رَبِّ الْعَالَمِينَ قرآن پاک دا نامہ مقام فرمایا فَذَرْنِي وَمَن يُكَذِّبُ بِهَذَا الْحَدِيثِ قرآن پاک دا دسواں مقام اللہ نزل احسن الحدیث
بیسیوں مقامات ایسے نے جدے اندر اللہ ذوالجلال والاکرام نے اس قرآن دے متعلق لفظ حدیث بیان کیتا. لفظ حدیث دے نال اینو مخاطب فرمایا ہے. قرآن پاک دے نام تو اسی عام جاننے ہیں لیکن لفظ حدیث بھی قرآن پاک دے بارے اندر اللہ ذوالجلال والاکرام نے بولے ہے. قرآن دے کئی موقعات میرے سامنے نے جنہاں نو میں تلاوت کرا جدے اندر اللہ ذوالجلال والاکرام نے لفظ حدیث دے نال اس قرآن نو مخاطب فرمایا ہے. اور اس قرآن نو میرے پیغمبر علیہ السلام نے بھی لفظ حدیث نال مخاطب فرمایا. سنیا جائے اللہ دے پیغمبر علیہ السلام ہر خطبہ دے اندر اے بات پڑھیا کرے, الفاظ کیا کر دے سن, اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ. اللہ دے پیغمبر علیہ السلام فرمایا کر دے سب تو بہترین حدیث اللہ ذوالجلال والاکرام دا اور کلام قرآن مجید ہے. حضرات جانیے اللہ دی کلام جنہوں قرآن مجید کیا جاندہ ہے یہ بھی حدیث ہے. اور پیغمبر علیہ السلام دا فرمان جڑا ہے قرآن دے بارے اندر کی کہہ رہے ہوا اذ اسر النبی الی بعض ازواجہ حدیثا. پیغمبر علیہ السلام نے اپنی اہلیہ نال گفتگو کی تھی ہے اور اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے انہوں بھی حدیث آکے ہے. اور تمام تا محدثین دا اس بات دیوتے اتفاق ہے نبی علیہ السلام دی بات جڑی ہے حدیث ہے. پیغمبر علیہ السلام نے کوئی اعلان فرمایا ہے, پیغمبر علیہ السلام دا خطاب حدیث ہے, پیغمبر علیہ السلام دا عمل حدیث ہے, پیغمبر علیہ السلام دی پسند حدیث ہے. یعنی آپ دی قولی حدیث, آپ دی فعلی حدیث, آپ دی تقریری حدیث. نبی علیہ السلام نے جڑا اعلان فرمایا پیغام دیتا آپ علیہ السلام نے قوم نو لوگاں نو مخاطب کر کے جڑا اعلان فرمایا وہ بھی حدیث ہے. نبی علیہ السلام نے جڑا عمل کیتا ہے یعنی جنوں سی سنت دا نام دینے آ ایدہ نام بھی حدیث ہے. اور میرے پیغمبر علیہ السلام دے سامنے پیغمبر دی موجودگی دے اندر پیغمبر دے صحابہ دے اندروں اگر کسی نے کوئی عمل کیتا ہے میرے پیغمبر علیہ السلام نو دے دے خاموشی اختیار کی دی ہے, انہوں پسند فرمایا دیتے مہر لگا دیتی ہے. اے بھی پیغمبر علیہ السلام دی حدیث ہے. کائنات دے لوگوں اے لفظ حدیث جڑا اتنا جامع لفظ ہے اے دے اندر رب دا قرآن بھی آ جاندہ ہے, آمنہ دے لال دا فرمان بھی آ جاندہ ہے, اے دے اندر اللہ دا کلام بھی آ جاندہ ہے اور مصطفیٰ دی زبان بھی آ جاندی ہے. اے دوئے چیزاں حدیث نے تے اے نانو منن والے اہل حدیث نے. ہم کیوں اہل حدیث ہیں؟ اللہ ذوالجلال والاکرام دے قرآن نال تعلق جو ہویا, نبی علیہ السلام دے فرمان نال تعلق جو ہویا, لوگاں نے اپنے الگ نام رکھے, لوگاں نے اپنی نسبتاں الگ کر لیا, لیکن اسی اللہ دے فضل و دی رحمت نال اللہ دے قرآن دے بن کے رہے یا نبی علیہ السلام دے فرمانو اپنے اسی سینے دے نال لگایا. اس واسطے اسی اہل حدیث کے کلام دے اندر فخر محسوس کرنے یا اہل حدیث کے کہلا کے اسی راضی ہونے یا اسی خوش سنی. حضرات توجہ فرمائیے, اس سوال پیدا ہوندہ تسی اہل حدیث ہی کیوں ہو, تسی حنفی کیوں نہیں بن جاندے, تسی مالکی کیوں نہیں بن جاندے, تسی شافی کیوں نہیں بن جاندے, تسی حنبلی کیوں نہیں بن جاندے. آئیے حضرات غور فرمائیے, سوال کرنے والیاں دا سوال اپنی جگہ تے وے اور اپنی جگہ تے درست سمجھ دی ہون گے, لیکن جدو میں اللہ دے قرآن دے کولو پوچھیا تے قرآن پاک نے منو پیغام کی دیتا ہے. قرآن پاک نے اکڑ اہل حدیث صرف نام ہی جامع نہیں بلکہ منہج بھی جامع ہے. اللہ ذوالجلال والاکرام دی رحمت و دے فضل دے نال مسلک اہل حدیث عقائد و نظریات بھی جامع نے. آئیے حضرات توجہ فرمائیے, قرآن پاک نے کی اعلان فرمایا اتبعوا ما انزل الیکم من ربکم ولا تتبعوا من دونه اولیاء قلیلا ما تذکرون. فرمایا او کائنات دے لوگو پیروی کرو سیدھی جڑی چیز آسمان تو رب نے نازل فرمائی ہے. اتبعوا ما انزل الیکم من ربکم, سونیا محبوبہ انہاں لوگاں نو کہہ دیو اور پیروی او دی کرنی ہے جڑی چیز آسمان تو تواڈے رب نے نازل فرمائی ہے. ولا تتبعوا من دونه اولیاء, آ جڑے تواڈے ساتھیاں دیاں جناب اور محنتاں تے کوشاں نے او دی پیروی کرن دی ضرورت کوئی نہیں. اب مسلک اہل حدیث منظم من اللہ ہے, اللہ دے فضل و دی رحمت دے نال اسی اللہ دے قرآن نو صرف
جناب نام دا ہی نہیں منیا بلکہ عملی طور تے بھی منیا ہے اور اللہ ذوالجلال والاکرام نے کامیابی دے سرٹیفکیٹ بھی انہاں نوں ہی عطا فرمائے نے نال جنہاں نے اتبعوا ما انزل الیکم دی پیروی کیتی ہے قرآن کی اندر فرمایا والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون فرمایا کامیابی تے اوہی لوگ نے نا جنہاں نے جناب ایمان لے آندا اس چیز دے اوتے جڑی چیز تواڈے تے نازل کیتی گئی ہے اللہ ذوالجلال والاکرام نے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ذریعے اس بات دا اعلان فرمایا کائنات دے لوگوں کامیاب اوہی لوگ نے جنہاں دا ایمان اس چیز دے اوتے وے جڑی تواڈے تے نازل کیتی گئی ہے اے اللہ دا قرآن جیڑا ہے انا انزلناہ فی لیلۃ القدر اللہ پاک دی آسمانی کتاب نازل کیتی ہوئی کتاب ہے آسمان تو رب ذوالجلال نے چٹھی نازل کیتی ہے نو حدیث کیا جامدہ ہے اور میرا ادنا تعلق بھی ہے ایمان بھی ہے اور اسی طرح میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث بھی منظم من اللہ جے کائنات دے لوگوں غور کرے آجے جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان دے اندر اعلان فرماندے نے فرمایا الا انی اوتیت القرآن ومثلہ معہ لوگوں میں قرآن دتا گیا تے دی مثل دتا گیا اے دی مثل دتا گیا کی مانا نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث جیڑی ہے اے قرآن دی مثل ہے جویں اللہ دا قرآن وحی ہے وحی مطلوع ہے اس طرح پیغمبر دی حدیث وحی غیر مطلوع ہے اللہ ذوالجلال والاکرام دا کلام قرآن مجید ہے اور نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان بھی وہی ہے قرآن کی اندر والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى پیغمبر دی زبان انی دیر تک حرکت نہیں کر دی جنی دیر تک رب وہی نہیں فرماندے اور اللہ دا قرآن دوسرے مقام تو فرمایا ما کان لبشر ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا اللہ پاک نے بات کیتی ہے کلام کیتی ہے وحی دے ذریعے یعنی اشاریاں دے ذریعے میرے پیغمبر علیہ السلام نے کوئی عمل کیتا ہے کوئی کم کیتا ہے اللہ دے اشارے دے نال کیتا ہے اللہ دی طرفوں یا تے فرشتہ وحی دی صورت دے اندر آیا ہے یا اللہ پاک نے پردے دے اندر کلام کیتی ہے معراج دی رات جویں نبی علیہ السلام دے نال گلاں ہویاں یا موسیٰ علیہ الصلوۃ والسلام دے نال باتاں ہویاں حضرات اللہ دے پیغمبر علیہ السلام دی زبان بھی وحی ہے اللہ دا قرآن بھی وحی ہے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے انا انزلنا التوراۃ فیہا ھدی ونور یحکم بہا النبیون اللہ پاک نے تورات بھی وحی دے ذریعے جنہاں لوگاں نے او دے نال تعلق قائم کیتا او دے تے مضبوطی نال اتر گئے انہاں جان لیا کہ اللہ دی طرفوں وحی ہے اور جنہاں نے او دے اندر مداخلتاں کیتیاں الگ الگ چیزاں داخل کر لیاں حق دے ہو سکدے نہیں بولے جنہاں نے تورات انجیل دے اندر اپنی مرضیاں کر لیاں اللہ دا قرآن آندا او حق تے ہو سکدے تے اللہ دا قرآن وحی نبی علیہ السلام دی زبان وحی اس وحی دے اندر جنہیں کوئی اپنے کو داخل کر لیا او حق ہو سکدا نہیں ہو سکتا کیوں نہیں ہو سکتا یہ وجہ میرے رب نے اعلان فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا قرآن وہی ہے حدیث وہی ہے اور میں رب نے آمنہ دے لال تینوں مکمل فرما دیتا ہے جدو آمنہ دے لال علیہ السلام تے اے وہی والا سلسلہ مکمل ہو چکے ہے پھر یہ اندر کمی کوتاہی جڑی ہے جڑا بندہ اس چیز نو سامنے رکھدا ہے نبی علیہ الصلوۃ والسلام دے دین دے اندر کمی ہے امام مالک رحمہ اللہ بیان کر دینے او بندہ نبی علیہ السلام دے بارے اندر خائنون دا عقیدہ رکھدا ہے کہ یا تے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے رب نے جڑی بات کیتی ہے ومن اصدق من اللہ حدیث اللہ دی بات نالو سچی تے کھری بات کسے دی نہیں اور رب نے فرما دیتا میں دین اسلام نو نبی علیہ السلام تے مکمل کر چھڑیا اور جڑا بندہ ہے کہندا جے دین اسلام دے اندر کو چیز
چیزاں دی کمی ہے ضرورت ہے امام مالک رحمہ اللہ بیان کر دینے اس بندے دا عقیدہ تے نظریہ اے بات کہندا وے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے معاذ اللہ خیانت کیتی ہے اللہ رب دے قرآن نے کیا ہے اللہ ذوالجلال نے فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک اما جی فرماندی ہیں جڑا بندہ ایک ہے نبی علیہ الصلوۃ والسلام نے کسی چیز دی کمی چھوڑی ہے یا کوئی چیز بیان نہیں کی تھی صحیح البخاری دے اندر 4001 حدیث نمبر اما جی ایسا بیان کر دیا نبی علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا اما جی ایسا آقا علیہ السلام دے بارے اندر کہہ رہی ہیں آ جڑا بندہ اے بات کہندا ہے کہ نبی علیہ السلام نے کوئی بات ایسی تے بیان نہیں کی تھی اس بات نو وضاحت نہیں کی تھی اس بات نو لوگاں دے کولوں لکا لیا چھپا لیا فرمایا او بندہ جھوٹا وے او بندہ جھوٹ بولدا وے اس واسطے کائنات دے لوگوں مسلک اہل حدیث جڑا اے دو چیزاں دے اوتے قائم ہے ایک اللہ دے قرآن دے اوتے دوسرا پیغمبر دے فرمان دے اوتے اسی اس بات تے یقین رکھ رہے ہیں اللہ ذوالجلال نے دین اسلام نو مکمل فرما دیتا ہے تے پیغمبر علیہ السلام نے ہر چیز نو عام کر دیتا ہے ہم اہل حدیث کیوں ہیں ساڈا اللہ دے قرآن نال بھی گزارا ہوندا تے نبی دے فرمان نال بھی گزارا ہوندا سانو کسے دوسرے پاسے جان دی لوڑ کیوں لوڑ نہیں قرآن کی آمدہ ہے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم اے اللہ سے رسول دی اطاعت کرو تیجی اطاعت دی گل ہی کوئی نہیں فرمایا ولا تبطلوا اعمالکم اپنے اعمال نو ضائع نہ کرو اپنے اعمال نو ضائع نہ کرو آئیے حضرات غور فرمائیے اے ہم اہل حدیث کیوں ہیں توجہ کرے آجے اے مسلک ایسا مسلک اے نام ایسا نام ہے آجڑا قدیمی نام ہے جدو کوئی نہیں سی او اے نام چلدا سی اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اصحاب اللہ دی قسم اہل الحدیث نے پیغمبر دے جڑے صحابہ دے شاگرد تابعین نے او بھی اہل الحدیث نے آئیے حضرات غور فرمائیے میں جڑا دعویٰ کیتا ہے دلیل پیش کرنا چاہنا حضرات توجہ فرمائیے امام ابو حنیفہ رحمہ اللہ تعالی امام شافعی امام مالک امام احمد بن حنبل عقلی دلیل ہے وے انہاں دی ولادت تو پہلے کوئی حنفی ہو سکدا کوئی مالکی ہو سکدا کوئی حنبلی ہو سکدا کوئی شافعی ہو سکدا کوئی جعفری ہو سکدا امام جعفر صادق دی ولادت تو پہلے کوئی جعفری دا وجود پھر کوئی تو ہوئے گا نا کوئی تو ہوئے گا پھر کون ہوئے گا ادو رب دا قرآن موجود ہے آمنہ دلال دا فرمان موجود ہے دے جڑے قرآن دے منن والے جڑے قرآن تے حدیث دے منن والے آج بھی اہل حدیث نے ادو بھی اہل حدیثن عقلی دلیل ہے ان نقلی دلیل سماعت فرمایا جے الاصحابہ فی تمیز صحابہ امام ابن حجر اسقلانی رحمہ اللہ تعالی انہوں نے الاصحابہ دے اندر نقل فرمایا حضرت امام ابو داؤد رحمہ اللہ تعالی انہوں دے بیٹے حضرت امام ابو بکر رحمہ اللہ دے حوالے دنال اور اس واقعے نو اس روایت نو نقل کیتا ہے امام ذہبی رحمہ اللہ تعالی نے تذکرۃ الحفاظ اندر اس واقعے نو نقل فرمایا امام خطیب بغدادی نے تاریخ بغداد دے اندر سنیے ذرا حضرت امام ابو داؤد رحمہ اللہ تعالی انہاں دے بیٹے امام ابو بکر رحمہ اللہ بیان کر دے میں خواب دے اندر دیکھیا میری خواب دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نال ملاقات ہوئی ہے تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نال میں گل بات کی تھی تے میں محبت دے نال انہاں نوں آکھیا مینوں تہاڈے نال بڑا پیار ہے مینوں تہاڈے نال بڑی محبت ہے تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ہاں میرے نال تہاڈی محبت بندی ہے اس واسطے کہ میں بھی اہل الحدیث ہاں ہن تساں سبحان اللہ اس واسطے نہیں آکھی یہ تے گل خواب دی ہے یہ تے گل تے تسی اہل حدیث ہو گل حدیث ہی کرو منبر تے کھڑاواں خواب دے اوتے ساڈا مسلک نہیں گل دلیل دے نال ہوئے گی
گل حدیث دے نال ہوئے گی لیکن تھوڑا جہا صبر کرنا پے گا یار بیلیاں نو تے خوش کرنا نا جڑے آندے نے تسی خواباں دے اوتے اپنے معاملات نہیں چلاندے کسے کہانیاں دے اوتے اپنے معاملات نہیں چلاندے تھوڑا جہا او بھی راضی ہو جاندے پھر میں ٹھنڈ پا دینا حضرات میں 3 حوالے پیش کیتے نے امام ابن حجر اسقلانی رحمہ اللہ تعالی دا امام ذہبی رحمہ اللہ تعالی دا امام خطیب بغدادی رحمہ اللہ تعالی دا میں پوچھنا چاہنا میں سوال کرنا چاہنا اگر تینوں لگدا خواب دے اوتے دین تے مسلک نہیں چل دے پھر انہاں نے کیوں بیان کیتا ہے تے تینوں ہی بڑے جامع امام نے او دے پیچھے پیغمبر علیہ السلام دی حدیث ہے نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی حدیث دے اندر بیان فرمایا ہے مومن دا جڑا خواب ہوندا ہے مومن دا جڑا خواب ہوندا ہے آقا فرماندے نے نبوت صادقہ دا 46واں حصہ ہوندا ہے ہوں تے کہہ دیو سبحان اللہ گل اپنی مرضی کسے کہانی نہ لئی نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا امام ابو داؤد کو چھوٹی ہستی تے نہیں نا اے سنن ابی داؤد اتنی بڑی کتاب حدیث دی انہاں دا بیٹا بھی حدیث دا امام ہے جنہاں دا نام امام ابو بکر ہے خواب انہاں نو آیا میرے تیرے ورگے عام بندے نو نہیں نہ آیا تے نبی علیہ الصلوۃ والسلام دی حدیثی روشنی دے اندر کہ مومن بندے دا خواب جیڑا ہے نبوت دا 46واں صادقہ نبوت دا یعنی سچی نبوت دا 46واں حصہ ہے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اس حدیث دی روشنی دے اندر محدثین اس واقعے نو بیان کر کے حضرت ابو ہریرہ دے بارے اندر اعلان کیتا ہے کہ ابو ہریرہ اپنے آپ نو اہل حدیث کہندے نے اور اس بات دی دلیل یہ ہے کہ حضرت ابو ہریرہ دے دور دے اندر امام ابو حنیفہ دا وجود امام شافعی دا وجود جڑے جاگ دے نے ہوتے بولو ستے نہ بولو امام شافعی دا دور امام احمد بن حنبل دا دور امام جعفر صادق دا دور نہ حضرت ابو ہریرہ حنفی نے میں دلیل پیش کیتی ہے کہ حضرت ابو ہریرہ کہندے میں اہل حدیث ہاں اٹھے کوئی بندہ جرت کر کے آکے حضرت ابو ہریرہ شافعی سن حنفی سن مالکی سن حنبلی سن جعفری سن ایک نہ ہے اہل سنت کہن گے جی اہل سنت سن تو اڈے بھی ذہن دے اندر سوال پیدا ہوئے گا اگلے جمعے انشاءاللہ بھی نتارے ہونگے اہل حدیث تے اہل سنت کہندے کنوں نے تے اہل سنت ہے کون ہے یہ بھی انشاءاللہ اگلے جمعے میں نتارہ کرنا ہے اللہ دے فضل و دی رحمت نال جلدی آیا کرو چلو کوئی گل ٹھنڈ دے اندر موسم دے اندر بندیاں نو ٹھنڈ لگ دی ہے اللہ جلدی آمدی توفیق عطا فرمائے اللہ اس سردی نو برداشت کر کے آن والے واسطے جنت رسیاں نو آسان فرمائے اللہ ساڑے مال جان دے اندر برکات دا نزول فرمائے حضرات جانیے انہاں ساریاں چیزاں تو پہلے کیڑی چیز دا وجود ہے یا اللہ دے قرآن دا وجود ہے یا پیغمبر علیہ السلام دے فرمان دا وجود ہے اس واسطے میں دعویٰ کیتا ہے حضرت ابو ہریرہ نے جڑی گل کیتی ہے کھری کیتی ہے آئی حضرات اگلی بات سنیے تذکرۃ الوفاء دے اندر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ دے بارے اندر انہاں نو ہی لفظ اہل حدیث نال مخاطب کیتا گیا ہے اور کتاب الشرف للخطیب البغدادی انہاں دی کتاب دے حوالے دے نال حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ نے اپنے شاگرد تابعین مخاطب کر کے کی فرمایا ہے اندے نے انکم خلوفنا اہل الحدیث بعدنا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ نے اپنے شاگردانو یعنی تابعین دی جماعت نو اندے نے اے ساڑے ساتھیو تسی ساڑے نائب ہو تسی ساڑے خلیفہ ہو اہل الحدیث بعدنا تے ساڑے تو بعد تسی اہل الحدیث ہو حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ نے اپنی زبان دے اندر لفظ اہل حدیث دا اعلان فرمایا اور امام شافعی رحمہ اللہ تعالیٰ تذکرۃ الوفاء دے اندر یہ بھی بات موجود ہے کہ 500 نبی دے صحابہ نال انہاں دی ملاقات ہوئی ہے اور انہاں دا ذکر کردے ہویا امام صاحب نے انہاں نو لفظ اہل حدیث دے نال مخاطب کیتا ہے انہاں دا تذکرہ لفظ اہل حدیث دے نال فرمایا ہے اس واسطے کائنات دے لوگوں اے مسلک اے نام جیڑا ہے کوئی نواں نام نہیں بلکہ تقدیمی نام ہے پرانا نام ہے نبی علیہ الصلوۃ والسلام نے یہ ابتدا کیتی ہے
پیغمبر علیہ السلام نے اس نام نو زندہ فرمایا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اس مسلک دے پہلے رکن نے، اس واسطے کہ آج بھی اسی اللہ دے قرآن دے منن والے، نبی علیہ السلام دے فرمان دے منن والے، اللہ دے کلام دا نام حدیث ہے، نبی دی زبان دا نام حدیث ہے۔ ابو بکر نے اللہ دے کلام نو منیا ہے، نبی دے فرمان نو منیا ہے۔ حضرت عمر علی عثمان رضی اللہ تعالیٰ اور دیگر جتنے بھی اصحاب نے، انہاں سارے نے اللہ دے کلام نو منیا، نبی دے فرمان نو منیا ہے۔ اور آج ساڈا بھی اللہ دی زمین تے دعویٰ ہے۔ آئی حضرات سے البخاری دی حدیث میرے سامنے جلدی دے نال آگئی، میں بات اگے چلان لگا سا لیکن بڑی زیادتی تے ناانصافی ہو جانی سی۔ صحیح البخاری دی روایت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے، حضرات حدیث نمبر 2543 2543 صحیح البخاری دی حدیث ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دے، جگاں دے پیر اب دے ابھی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے قبیلہ بنو تمیم دیا خصوصیات بیان فرمائیاں تے منو انہاں نال پیار ہو گیا ہے، منو انہاں نال محبت ہو گئی ہے۔ بات اختصار دے نال مکانا چاہنا، حضرت ابو ہریرہ کہندے نبی علیہ السلام نے انہاں دے بارے اندر فرمایا ہم اشد امتی علی الدجال، قبیلہ بنو تمیم دے لوگ جڑے نے دجال دے اوتے بڑے سخت نے میری امت دے اندروں، یعنی دجال واسطے بڑے طاقتور ہون گے، دجال واسطے بڑے بھاری ہون گے بنو تمیم دے لوگ میری امت دے اندروں۔ اور دوسری بات حضرت ابو ہریرہ بیان کر دینے وجات صدقاتہم، جدو انہاں دے صدقے آندے یعنی انہاں دا عشر آندا تے نبی علیہ السلام فرمایا کر دے سن ہذہ صدقات قومنا، اے میری قوم دے لوگاں دے صدقے نے، میری قوم دے لوگاں دا عشر ہے، میری قوم دے لوگاں دی زکات ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے تیسری بات انہاں دے بارے اندر فرمائی ہے، حضرت اماں جی عائشہ دے کول قبیلہ بنو تمیم دی ایک لونڈی ہے، نبی علیہ السلام نے فرمایا عائشہ انہوں آزاد کر دے۔ اللہ دے پیغمبر کیوں آزاد کر دیا؟ نبی علیہ السلام فرماندے نے فَإِنَّهَا مِن وُلَدِ اسماعیل، اے حضرت اسماعیل دی اولاد دے اندروں نے۔ قبیلہ بنو تمیم تین خوبیاں، قبیلہ بنی تمیم نبی علیہ السلام نے فرمایا اسماعیل علیہ السلام دی اولاد دے اندروں تے آقا علیہ السلامی حضرت اسماعیل دی لڑی دے اندروں، اس واسطے میرے پیغمبر فرمایا کر دے ہذہ صدقات قومنا، اے میری قوم دے لوگاں دے صدقات نے۔ اور اللہ دے پیغمبر نے اس قوم دے متعلق پشین گوئی فرمائی ہے انہاں دا وجود قیامت تک رہے گا، انہاں دا وجود قیامت تک رہے گا۔ فرمایا دجال تے پاری ہون گے، نبی دی زبان ہے، کوئی عام بندے دی گل نہیں۔ اور صحیح البخاری دی صحیح روایت ہے، اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا اے لوگ دجال دی تے پاری ہون گے، مانا تے مطلب کی ہے انہاں دا وجود قیامت تک رہے گا۔ اور جاؤ لوگوں میں دعوت عام دینا وا، لائی پروگرام لائی جمعہ چلدا پیا محمدی سی ڈی دی ہوتے اللہ دے فضل و دی رحمت نال میں دعویٰ کرنا اور دعوے دا اعلان کرنا پوری دنیا پہ سن دی ہے۔ اللہ دے فضل و دی رحمت نال پچھلی دفعہ میں دیکھیا اے بات میں ہمیں نہیں کی تھی، کسے ساتھی نے لکھیا میں ساؤتھ افریقہ تو سننا پیا، کسے نے لکھیا میں جدے تو سننا پیا، کسے نے لکھیا میں کویت تو سننا پیا، کسے لکھیا میں دمام تے مسکت تو سننا پیا۔ اے پوری دنیا دے تے بات جاندی ہے پئی، جڑے لوگ سعودیہ دے اندر موجود نے انہاں واسطے بھی اے بات دلیل ہے۔ اور سعودی عرب دے اندر مدینہ پاک دے اندر آج بھی قبیلہ بنو تمیم دے لوگ موجود نے، جاؤ انہاں دے کولو سوال کر لو، انہاں دے کولو پوچھ لو، انہاں دے عقائد و نظریات اوہی نے جڑے پاکستان دے اندر اہل الحدیث دے نے۔ اے عقیدہ اے نام جامع ہے، اے عقیدہ اے نام قدیمی ہے، اے عقیدہ اے نام ہووے جڑا قیامت نو اللہ دے دربار دے اندر بھی بولے گا۔ سنیا جے رب دا قرآن کی آندا ہے یوم ندعو کل اناس بامامہم، قیامت والے دن اپنے اپنے راہبر تے رہنما امامہ دے نام تو آواز ماری جائے گی، سارے جا رہے نے، کوئی امام ابو حنیفہ دے پیچھے کھڑا ہے، کوئی امام شافعی دے پیچھے کھڑا ہے، کوئی امام احمد بن حنبل دے پیچھے کھڑا ہے، کوئی امام جعفر صادق، امام تقی نقی انہاں دے پیچھے کھڑا ہے، کوئی امام احمد بن حنبل دے پیچھے، کوئی امام مالک دے پیچھے۔ اللہ دے پیغمبر
पैगंबर दे सहाबा पैगंबर दे पीछे होणगे और सहाबी पैगंबर दे पीछे होणगे ते वहाबी भी पैगंबर दे पीछे होणगे। तबरानी कबीर दी रिवायत है, नबी अलैहिस्सलाम फरमांदे ने क़यामत दा दिन होएगा, क़यामत दा दिन इज़ा कान यौमल क़यामा युजीओ असहाबुल हदीस। नबी अलैहिस्सलाम फरमांदे ने और क़यामत दा दिन होएगा, असहाबुल हदीस आनगे, आलुल हदीस आनगे। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने फ़क़ाल लहुम फ़क़ाल अल्लाहु लहुम, अल्लाह ताला उन्हां वास्ते ऐलान करेगा इनाम क़यामत वाले दिन मैदाने माशर दे अंदर भी तेनू सुनना पेगा, मैदाने माशर दे अंदर भी गूंजेगा। अल्लाह फरमानगे अंतुम असहाबुल हदीस इम्तलकू इलल जन्नह। आका फरमांदे ने, रब फरमानगे हम अहले हदीस क्यों है? रब फरमानगे अंतुम असहाबुल हदीस। दुनिया दे अंदर नबी अलैहिस्सलाम दी हदीस नू लिखन वाले, तहरीर करने वाले, एदी हिफाजत करने वाले, एदे ते अमल करने वाले, अल्लाह दे कुरान दे नाल प्यार करने वाले, मुहब्बत करने वाले, आका फरमांदे ने क़यामत नू इन्हां नू ऐसे नाम तो पुकारिया जाएगा ते रब आवाज मारनगे। तबरानी कबीर दी रिवायत है, अंतुम असहाबुल हदीस इम्तलकू इलल जन्नह। मैं इतने जामे नाम दे नाल अल्लाह दे फजलो दी रहमत दे नाल निस्बत जोड़ी है, इहदे नाल मुहब्बत इस वास्ते कीती है ये दुनिया ते भी नाम गूंजदा वे ते क़यामत नू भी गूंजेगा। उथे अपने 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 उन्हां नू अपनी अपनी पई होएगी। एक ही लीडर होएगा, एक ही रहबर होएगा, एक ही कायद होएगा जेड़ा ऐलान करेगा रब्बे उम्मती ते उसे कायद दे पीछे असी भी खड़े होवांगे। साडा गुजारा कुरान दे नाल, हदीस दे नाल, इस वास्ते के मुनज़्ज़म में अल्लाह, कुरान भी अल्लाह दी तरफों वही है, नबी अलैहिस्सलाम दा फरमान भी अल्लाह दी तरफों वही है। मैं दूसरे पासे निस्बत क्यों करा, उन्हां चीज़ां दी तरफ क्यों जावां जिवें बनी इसराइल दे लोगां ने आख्या सी ना, या अल्लाह मन सलवा ते हुंदा स्वाद ते दा बड़ा। हुण दसो कोई कुरान दा इनकार कर सकदा? पैगंबर अलैहिस्सलाम दी हदीस दा कोई इनकार कर सकदा? और साडा अकीदा पता की है, नबी अलैहिस्सलाम दा फरमान आए और कोई बंदा, इमाम अयूब सख्तियानी रहमहुल्लाह ताला दा कौल है, मैनू याद आ गया, फरमांदे ने किसी बंदे दे सामने नबी अलैहिस्सलाम दी हदीस पेश की जाए और उस हदीस नू सुन के वो बंदा एक कि एदी तस्दीक कुरान दे अंदरों पेश करो, तो इमाम साहब फरमांदे ने वो बंदा गुमराह हो चुके हैं। हदीस के मुकाबले बेहतरीन किताब, लारैब किताब, जेड़ा बंदा कुरान मजीद दे कोलों भी दलील मंगदा है, हदीस सही होए, सही सनद दे नाल साबित होए, नबी अलैहिस्सलाम दा फरमान होए, ते ओदे मुकाबले ओनू छोड़न वास्ते हुज्जत अगर कोई कुरान दे अंदरों भी मंगदा तो बंदा गुमराही दे उत्ते वे। ते यारो जेड़ा नबी अलैहिस्सलाम दा फरमान ते हदीस आ जान तो बाद ये बात कहे कि साडे इमाम साहब दा एदे बारे अंदर ये मौकफ ते कौल है, मैं कहना हो क्यों नहीं फिर गुमराही दे दरवाज़े चों गुजरदा पिया? जरा गौर ता करे कि हदीस के मुकाबले दे अंदर ओनू छोड़न वास्ते अगर कुरान दे अंदरों दलील मंगदा ते वो गुमराह है, ते जेड़ा पैगंबर अलैहिस्सलाम दी हदीस दे मुकाबले दे अंदर किसी इमाम दे कोलों कौल ते दलील मंगदा वो हदायत हो सकता है? बनी इसराइल दे लोग या अल्लाह मन सलवाते आंदा है, लेकिन साडा जी करदा साडे कोल ककड़ियां होनियां चाहिदियां, मसूर दी दाल, साग, प्याज, हर चीज असी उगाइए, जमीन दे अंदर खेती बाड़ी करिए। ते कुरान ने किया किया अतस्तबदिलून अल्लज़ी हुवा अदना बिल्लज़ी हुवा खैर,
صرف اینی کو دلیل میں دینی ہے اتستبدلون الذی ہوا ادنا بالذی ہوا خیر جڑی بہترین چیز ہے من سلوا منظم من اللہ آسمانی چیز ہے من سلوا نو چھوڑ کے اللہ فرماندے نے جڑی بہتر ہے انہوں چھوڑ کے کم تر دا سوال کر دیو زورے بات علیہم الذلت والمسکنہ جاؤ تو آڑے تے زلالت مسکینی مار دیتی گئی ہے لاگو کر دیتی گئی ہے اور لوگوں ساڑھے کل منظم من اللہ تعالیٰ دا اتارے ہویا قرآن تے پیغمبر علیہ السلام دا فرمان موجود ہے انہاں دی موجودگی دے اندر اے من سلوہ دی موجودگی دے اندر جڑی قوم نے ککڑیاں تے جناب مسور دا سوال کیتا یعنی زمین دی کھیتی دا سوال کیتا میرے رب نے فرمایا ضربت علیہم الذلہ میں کہ اللہ دے قرآن دے ہندیا نبی علیہ السلام دے فرمان دی ہندیا اس بات دا سوال کرا کہ مینوں دی زمینی دین چاہیے آج نو دنیا والے نے منتخب کیتا ہے مینوں او دے قول چاہیے نے مینوں او دا کردار تے عمل چاہیے وے رب دی قسم میں ذلالت تے مسکینی نہیں لانا چاہندا میں دنیا تے بھی جڑی چیز نو سینے دے نال لگایا ہے او منظم من اللہ ہے تے قیامت نو بھی جدے پیچھے ہوواں گا او رسول اللہ ہے ہم اہل حدیث کیوں ہیں اس واسطے کہ حدیث رب دے قرآن دا نا ہے نبی علیہ السلام دے فرمان دا نا ہے اور اسی انہاں دوہاں چیزاں نو منے ہیں من کے اسی اس واسطے اسی اپنے آپ نو نسبت طور تے لقبی طور تے اہل حدیث کہلانا اخوانا پسند کرنے ہیں لکھنا پسند کرنے ہیں اور دوسرا اے نام قدیمی نام ہے نبی علیہ السلام دے اصحاب دے اندر بھی یہ دا وجود ہے نبی علیہ السلام دی زبان دے اتے بھی یہ دا وجود ہے اور اے نام قیامت علی دن اللہ دے دربار دے اندر بھی گونجے گا اور یہی مسلک ہے جڑا منظم من اللہ ہے جدے تے کامیابیاں ہے جدے تے فلاح ہے جدے تے کامرانی ہے جدے بارے اندر نبی علیہ السلام نے فرمایا لوگوں بنی اسرائیل دے 72 فرقے میری امت دے 73 فرقے سارے کلہم فی النار الا ملت واحدہ اللہ دے پیغمبروں کیڑی ملت ہے قال ومن ہی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا ما انا علیہ و اصحابی جدے تے میں تے میرے صحابہ لوگوں نبی علیہ السلام دی دعوت یا اللہ دا قرآن یا پیغمبر علیہ السلام دی زبان فرمان ہے نبی علیہ السلام دے صحابہ چلے یا اللہ دے قرآن دے اتے یا نبی علیہ السلام دے فرمان دے پیچھے اور جڑے اونا دے پیچھے چل گئے قرآن نے کیا والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ تعالیٰ انہاں تے راضی ہو گیا جڑے نبی علیہ السلام دے صحابہ دے پیچھے چل پے جنہاں نے صحابہ دی شریعت جڑی بات نو صحابہ لے کے چل دے رہے جس شریعت صحابہ نے عمل کیتا والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لہم جنات تجری تحت الانہار جنہاں لوگاں نے انہوں اپنا لیا فرمایا میں جنت و نواز سے تیار کر دی تھی جڑے صحابہ دی اور عمل دے پیچھے عمل کر دے رہے اور حضرات مسلک اہل حدیث آمنو بما نزل علی محمد صلی اللہ علیہ وسلم اسی دن آئے کہ جو نبی علیہ السلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نازل کیتا گیا اس چیز نو اسی اپنایا اس چیز تے اسی عمل کرنے ہیں اس واسطے اسی اپنے آپ نو اہل حدیث کہلانے ہیں اہل حدیث اخوانے ہیں انشاءاللہ العزیز اگلا خطبہ جمعہ دے اندر بیان کیتا جائے گا اصلی اہل سنت کون اللہ دے فضل و دی رحمت دنال اللہ کو دعا ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھر المحبت کر کے ادھر عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعویٰ الحمدللہ رب العالمین.